أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ إِنَّهُ كَانَ بِكُمْ رَحِيمًا وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ عُدْوَانًا وَظُلْمًا فسوف نصليه نارا وكان ذلك على الله يسيرا۔ جڑا مہینہ چل رہا ہے اس مہینے دی 4 تاریخ نو ضلع قصور اندر میاں بیوی دا آپس اندر جھگڑا ہویا، 5 بچے سن۔ تنازع میاں بیوی دے درمیان اتنا بڑھ گیا کہ بیوی اپنے میکے چلی گئی، ماں باپ کو چلی، پیچھے باپ کو 6-5 بچے چھوٹے چھوٹے، جنہ رات بھر ماں دی جدائی وچ رو کے باپ کو پریشان کیتا۔ ظاہر ماں نہیں سی تے بچہ رونا ہی سی۔ صبح ہودیاں نال بدبخت باپ نے انہاں 5 بچیاں نو نہر وچ سٹ کے انہاں نو ختم کر دیتا۔ ایسے 20 واقعات نے۔ کوئی حوادثات زمانہ تو تنگ آ کے خود مر جاندا ہے، کوئی اپنے بچیاں نو مار لیندا ہے۔ 2011-12-13 6 سالاں دے اندر ضلع چترال اندر 50 عورتاں نے خودکشی کی تھی، 50 خواتین۔ کوئی پنکھے نہ لٹک کے مر گئی، کوئی نہر چ ڈب کے مر گئی، کوئی پھا لے کے مر گئی، کوئی زہر پی کے مر گئی۔ لاک ڈاؤن دے دنہ دے اندر کوٹ ادو دے اندر ایک باپ صبح گیا شام تک روزی مزدوری دی تلاش اندر، لاک ڈاؤن سی مزدوری نہیں ملی، رمضان المبارک دا مہینہ، شام نو واپس آیا۔ 6 بیٹیاں سن، 1 بیٹا سی، کرے کھان نو کچھ نہیں، گھر والے پانی نہ روزہ افطار کیتا، ویکھ کے برداشت نہ کر سکیا، خودکشی کر کے مر گیا۔ ایسے 20 واقعات نے۔ ہر ہفتے ہی سنن چاہتا ہے، ہر مہینے ہی سنن چاہتا ہے، فلاں جگہ تے فلاں بندہ مر گیا، فلاں جگہ تے فلاں بندہ مر گیا، فلاں نے فلاں زہر کھا لی، فلاں نے پھایا لے لیا، فلاں نہر چ ڈب کے مر گیا۔ بنگلور ایک ایسا علاقہ ہے، BBC دی رپورٹ دے مطابق اتھے روزانہ 6 بندے سوسائڈ کر دے، 6 بندے خودکشی کر دے۔ یہ مرنا کیڑے مسئلے دا حل ہے؟ ایک ایسا بندہ ہے کہ جس بندے دے بچے بھکھے مردے پے نے، دکان او دی بند ہے، کاروبار او دے کول کوئی نہیں،
بچیاں نو کھوان پیان نو کچھ بھی نہیں تے او اس وجہ تو تنگ آ کے مر جاندا ہے، خودکشی کر لیندا ہے، کیا او دے مرن تو بعد بچے رجڑ لگ پین گے؟ یہ تے کسی مسئلے دا حل نہیں، لیکن ساڈے معاشرے دے اندر ایک کام بڑا عام ہوندا جا رہا، کچھ آپ مردے نے اور اس تو وڈے بدبخت وہ لوگ نے جڑے اپنے بدن نال بمب بن کے آپ بھی مردے نے تے کئی ہور معصومہ دی جان بھی لیندے۔ تو میں مناسب سمجھنا ہاں کہ معاشرے دے وچوں اس بیماری نو ختم کرن واسطے ایدے تے غور کرنا، سمجھنا سمجھانا ضروری ہے۔ بہت سارے ایسے بندے نے جڑے اپنا ایمان نہیں، کئی انج دے بندے نے جڑے جان دے دیندے نے، خودکشی کر دے نے، کئی انج دے بھی نے جڑے جان تے نہیں دیندے، ایمان دے بیندے نے، ایمان دے پلے کچھ نہیں، بخلا کے جان دینا جے خودکشی ہے تے ایمان دینا بھی تے خودکشی ہے، جے پلے ایمان ہی نہیں رہا وہ بندہ کہدا ہے۔ جڑا بندہ 5 مسئلے سمجھ لیندا ہے نا، وہ بندہ نہ جان دی خودکشی کردا ہے نہ ایمان دی خودکشی کردا ہے۔ 5 مسئلے تو انہوں سمجھانے۔ پہلا مسئلہ، اسی پیدا ہی ازمائش لئی کیتے گئے ہیں۔ میں کہاں نا مینوں پریشانی نہیں آنی، ہو ہی نہیں سکتا۔ تسی کہو بھی اسی سارا کچھ صحیح کریے، کوئی گل خراب نہ ہوئے، ہو ہی نہیں سکتا۔ اسی پیدا ہی ازمائش لئی کیتے گئے ہیں، ازمائشاں آنیاں ہی آنیاں نے، اللہ نے سانو پیدا ہی اسے لئی کیتا ہے۔ یہ پہلی گل۔ دوسری گل، جو میرے تے تواڈے مقدر چ لکھ دیتا گیا ہے نا، انہوں دنیا دا کوئی بندہ بدل نہیں سکتا، وہ ہو کے ہی رہنا ہے۔ تیسرا مسئلہ، انسان نو اپنے مالک تے اپنے رب تے مکمل بھروسہ ہونا چاہیے۔ چوتھا مسئلہ، خودکشی کرنا کتنا بڑا گناہ ہے اور خودکشی کرنا کتنا بڑا جرم ہے۔ پنجواں مسئلہ، کیا خودکشی کرن نال زہر والیاں گولیاں کھان نال مر جان نال میریاں تکلیفاں مک جان گیاں؟ جے تے کنفرم ہے بھی میں مر جاواں، جان دے دے میں خودکشی کر لواں تے میرے روڑے سارے مک جان گے تے میں ہو جاؤں گا سکون چ، تے پھر تو بندہ کرے۔ تے جے خودکشی کرن نال بھی مسائل حل نہیں ہون لگے تے پھر خودکشی تو وڈی بزدلی دنیا تے ہے ہی کوئی نہیں۔ اے 5 مسئلے نے، اے میں تانوں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سمجھان دی کوشش کراں گا بعون اللہ تعالی۔ سب تو پہلا مسئلہ، اسی پیدا ہی ازمائش لئی کیتے گئے ہاں، سانو اللہ نے پیدا ہی تاں کیتا ہے تاکہ ساڈی ازمائش کرے۔ کتھے لکھیا ہے؟ قرآن پاک اندر۔ غور کرنا، توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا
وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ۔ اللہ رب العزت فرماتے ہیں تبارک الذی بابرکت ذات، بلند و بالا و ذات، بزرگی والی و ذات، عظمتاں تے شانہ والی و ذات۔ کیڑی ذات؟ بیدہ الملک، جدے ہاتھ اندر پوری کائنات دی بادشاہت ہے۔ آسمانہ دا مالک بھی اللہ، زمینہ دا مالک بھی اللہ، مشرق دا مالک بھی اللہ، مغرب دا مالک بھی اللہ، شمال دا مالک بھی اللہ، جنوب دا مالک بھی اللہ، عرش دا مالک بھی اللہ، فرش دا مالک بھی اللہ، ہواواں دا، فضاواں دا، شفاواں دا مالک بھی اللہ، دن دا مالک بھی اللہ، تے بولو رات دا مالک بھی اللہ اللہ۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ یونس مچھلی پیٹ دے اندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی دریائے اندر، اوتھ جا کے رب نو بلایا، یونس گئی اندھیرے اندر، کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، خالق کائنات دا قرآن سنیے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ فرمایا پوری کائنات اللہ نے بنائیے، کیوں بنائیے؟ الذی خلق الموت والحیات، اللہ تعالیٰ نے زندگی نو پیدا کیتا ہے، اللہ تعالیٰ نے موت نو پیدا کیتا ہے۔ کیوں پیدا کیتا ہے؟ لیبلوکم، تاکہ اللہ آزما سکے، تاکہ اللہ تہاڈی آزمائشاں کر سکے، تاکہ کائنات دا رب دیکھ سکے ایوکم احسن عملا، تو ہاڈے وچوں چنگے عمل کرن والا کیڑا بندہ ہے۔ لہذا پتہ لگا اللہ نے زندگی نو تے موت نو پیدا ہی تاں کیتا ہے تاکہ میں تو آزمائے جائے۔ دوسرا مقام اللہ، اے سورہ ملک سی آیت نمبر 1-2۔ ہن دوسرا مقام سنی اللہ دے قرآن دا، اے سورہ آراف ہے، ایت نمبر جناب 141 ہے، تے سورت دا نمبر 7 تے سورہ آراف ہے۔ اللہ رب العزت فرماتے ہیں وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُقَتِّلُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ
من ربکم عظیم۔ اللہ اللہ فرمایا بنی اسرائیل دے لوگوں وہ وقت یاد کرو نا من آل فرعون جدو آل فرعون تانو عذاب دیا کر دے سن کادا یذب ایک جگہ تے آیا یقتلون قتل کریا کر دے سن تواڈیاں بیٹیاں نو تے دوسرے مقام تے آیا وَيُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وہ تواڈے بیٹیاں نو ذبح کر دیا کر دے سن جویں اسی جانور ذبح کرنے ہاں جویں اسی جناب بکرے چھترے ذبح کرنے ہاں ایویں او بنی اسرائیل دے بچیاں نو ذبح کر دیا کر دے سن وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ تے عورتاں نو زندہ رکھیا کر دے سن اللہ وجہ کیے فرمایا وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ اے تاں ذبح کر دے سن کیونکہ اللہ دی طرفوں تواڈے تے آزمائش آ گئی سی رب تانوں آزمانا چاہندا سی یعنی اندازہ کرو تسی کتنی بڑی آزمائش ہے کہ جڑا بچہ جمدا جائے تو آ جاندے سن تے بچہ ذبح کر دیندے سن ہے کی سی بلاء من ربکم عظیم یہ تمہارے رب کی طرف سے آزمائش تھی اللہ اللہ میں قربان جاواں پتہ لگا کائنات دا رب سانو نہیں آزماندا ساڈے تو پہلیاں قوماں بھی آزمائیاں گئیاں ساڈے تو پہلے لوگاں تے بھی مشکل آئیاں اے دا اے مطلب نہیں ماڑی جی مشکل آ جائے تے بندہ چوہے مار گوڑیاں کھا لوے ماڑا جا رولا بن جائے تے بندہ مرن نو تیار ہو جائے نا بھائی ازمائشاں آنیاں ہی آنیاں نے پریشانیاں آنیاں ہی آنیاں نے دکھ آنے ہی آنے نے الدنیا سجن المومن یہ دنیا جو ہے یہ مومن کے لیے قید خانہ ہے قید خانے میں سکون کہاں ہوتا ہے قید خانے میں آرام کہاں ہوتا ہے قید خانے میں تو مشکل ہی مشکل ہوتی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ نہیں سمجھ آئیے ایک اور مقام سنی اللہ دے قرآن دا اللہ رب العزت فرماتے ہیں سورۃ البقرہ دے اندر آیت نمبر 155 اللہ فرماتے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ اکبر اللہ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بانون تقید سکیلہ عربی کا ایک گرامر کا ایک قاعدہ ہے اس کو بولتے ہیں بانون تاکید سکیلہ یعنی جو کام ہر صورت میں ہونا ہو اس کے لیے عربی گرامر میں بانون تاکید سکیلہ استعمال کیا جاتا ہے یہاں اللہ نے وہی قانون استعمال کیا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ ضرور ضرور آزمائے جاؤ گے وَلَنَبْلُوَنَّكُمْ ضرور ضرور پریشانیاں آنگیاں وَلَنَبْلُوَنَّكُمْ ضرور ضرور تواڈے تے دکھ آنگے اسی توانو ضرور آزماواں گے بِشَيْءٍ کسے چیز دے نال بھی آزما سکنے ہاں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ خوف نال آزما سکنے ہاں وَالْجُوعِ بھوک دے کے آزما سکنے ہاں وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ روزی روٹی تے کاروبار بند کر کے آزما سکنے ہاں وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ تواڈے کول تواڈے بچے کھو کے آزما سکنے ہاں تواڈیاں گوداں ویلیاں کر کے آزما سکنے ہاں تواڈے بیڑیاں دیاں رونقاں مکا کے آزما سکنے ہاں چاہے تے کاروبار بند کر کے آزما لئیے چاہے تے تواڈے پیارے لے کے آزما لئیے چاہے تے تانوں بیماریاں دے کے آزما لئیے چاہے تے تواڈے کاروبار ٹھپ کر کے آزما لئیے وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا آزمائش اندر
صبر کرنا تہاڈا کم ہے تانوں جنت دیاں حوراں دا دلہا بنانا میں رب کائنات دا کم ہے ازمائشاں آنیاں ہی آنیاں والا نبلون ضرور آزمائے جاؤ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا کوئی بچیا رہا ازمائشاں تو کوئی نہیں بچ ذرا پیچھے جائیے گا تھوڑا جا اللہ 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 اور دنیا اندر تنگی دے وے آتے خاص پیارے یاراں اور ظالم کافر فاسق لٹ دے آتے لیندے نے موج بہارا او چیر دیتا زکریا تائیں ساری اتے رکھے آری ایوب دے تل بیماری آئی آتے پھر مصیبت پاری تے یعقوب نبی تو یوسف وچھڑے یعقوب نبی تو اے سارے رب دے پیارے جے یعقوب نبی تو یوسف وچھڑے تے اکھاں ہو گئیاں چٹیاں بَبْيَضَّتْ عَيْنَاهُ یعقوب نبی تو یوسف وچھڑے آتے اکھاں ہو گئیاں چٹیاں تے یوسف جاوے کنویں اندر تے پھر جا جیلاں کٹیاں تے فیصلہ بادیو پاک محمد جگدا لاڑا صلی اللہ علیہ وسلم اے پاک محمد کوئی نہیں بچیا اے پاک محمد سارے جگدا لاڑا تے گھر وچ کوئی نہیں کھانا اے دکھ سکھ اندر راضی رہیے اے دو چوہے مار گوڑیاں کھا کے مرن والے ہو کملے ہو گل سن لو اللہ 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 نا مرم دیاں گلاں کریا کرو اے پاک محمد جگدا لاڑا آتے گھر وچ کوئی نہیں کھانا اے دکھ سکھ اندر راضی رہیے تے آخر ایتھوں جانا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خالق کائنات دا قرآن سنیے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور ازمائش دی جگہ ازمائشاں آنیاں ہی آنیاں ازمائشاں تو بچ سکتے نہیں اللہ اللہ اے ہوگی او جویں سونا ہے نا پٹھی وچ سٹ دیو جویں جویں اگ لگ دی جاندی ہے سونا بندا جاندا ہے ایویں انسان ہے آزمائے دی پٹھی وچ جدو چلدا جاندا ہے مکھردا جاندا ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار اے ہو گیا پہلا مسئلہ جڑا میں تانوں سمجھا دیتا ہے کہ ازمائشاں آنیاں ہی آنیاں دوسرا مسئلہ اللہ جو ساڈے تقدیر تے مقدر چ لکھیا ہو کے رہنا ہے انہوں کو ڈک نہیں سکدا تے روک نہیں سکدا خالق کائنات دا قرآن سنیے سورہ الفرقان ہے آیت نمبر 1-2 فرمایا تبارک الذی
तबारकल्लज़ी नज़्ज़लल फ़ुरक़ान अला अब्दिही लियकून लिल आलमीन नज़ीरा अल्लज़ी लहू मुल्कुस समावाति वल अर्ज़ अल्लाह वलम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क व खलक़ कुल्ल शैइन फ़क़द्दरहू तक़दीरा। अल्लाह अल्लाह कुरान किड्डा मिठा है, कुरान किड्डा मज़ेदार है, कुरान विच लुत्फ किन्ना है। और असी नहीं कुरान पढ़ना तो किन्ना पढ़ना है। अहले कुरान भी हम है, अहले सुन्नत भी हम है, अहले हक भी हम है, अहले हदीस भी हम है। और इंशाअल्लाह जदों तक जिंदा रहांगे उदों तक अहले हदीस ही कहलवांदे रहांगे। साडा नाम मिट जाए, मैनू बिन्यामीन कोई आखे ना आखे, मैनू कोई गर्ज नहीं। मैनू गर्ज वे कि मैनू जेड़ा भी आखे अहले हदीस आखे। मेरी मां ने जेड़ा मेरा ना रखे, अल्लाह दी मैनू कसम है, मैनू ओ ना एडा पसंद नहीं जिड्डा मैनू ना अहले हदीस पसंद है। तुसीं की समझदे हो भी ये ना दी हसीयत ही कोई नहीं। अल्लाह दे फजलो करम नाल ये ना साडी पहचान है। अल्लाह दे फजलो करम नाल अल्लाह दी तौफीक नाल साडे जन्नत च जान लई भी कम आना ते है ना आना इंशाअल्लाह। ओ कोई होर होणगे जिन्हां नूं ये ना चंगा नहीं लगदा, अल्लाह दे फजल नाल सानू पसंद है ना। अल्लाह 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 मसलक मेरे दियां तुम्मा जगते न्याण पैया। मसलक मेरे दिया तुम्मा जगते न्याण पैया। अहले हदीस मसलके मसलके अहले हदीस मसलके मन्याए खुण ते गईया। मसलक मेरे दिया उलमाए हक दा रब ने कीता बुलंद सितारा। उलमाए हक दा रब ने कीता बुलंद सितारा। ताने तनोड़ सके दस दिन दीन प्यारा। ताने तन तुसी की समझ दो अहले हदीस ना दी कोई हसीयत नहीं। ये नालों ला देना चाहिए, ला दो कोई हर्ज नहीं। क्यों हर्ज नहीं? लोकां नूं चुभता बड़ा है ना। मैं ऐसे मौके जानना हाँ, कई मौकों ते परचे होए, कई मौकों ते मामलात बने जिन्हां ते बकायदा उन्होंने नाम मेरा लिख के अगे लफ्ज़ी अहल हदीस लाया जी ये अहल हदीस जे। तुसी की समझते जे भी कि लफ्ज़ी अहल हदीस दुश्मन नूं चुभता नहीं, बड़ा चुभदा है। बहरहाल जो भी होए असी ये नाम अपने आप तो ना जुदा करना है, ना कर सकने, ना करम दा सोच सकने, सानू ते कदी सोच भी नहीं आई। अल्लाह अल्लाह उलमाए हक दा रब ने कीता बुलंद सितारा। साडा ही गुनाह है, सीधी जी गल। भाभीओ शिकवा तुहाडे ते ही हुंदा है। बहरहाल वो की कहते ने चुप ही चंगी है। अल्लाह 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 तवज्जो करना दराओ। उलमाए हक दा रब ने कीता बुलंद सितारा। ताने तनोड़ सके दस दिन दीन प्यारा। खंजर ने तन ते खा दे खंजर, खंजर ने तन ते खा दे पुत्र लुटाए कईया। मसलक मेरे दिया तुम्मा जगते न्याण पैया।
اللہ اکبر اللہ، اے نام میری پہچان ہے، اے نام میری عظمت ہے، میری شان ہے نام ہے اللہ دی۔ مینوں قسم ہے مینوں اپنے نام نالوں نہ پیار نہیں جنہ مینوں لفظ اہل حدیث نال پیار ہے۔ اللہ دی قسم ہے سب کچھ اتار دیتا جائے، سب کچھ نامہ تو لا دیتا جائے، کوئی گل نہیں، گل نہیں ہے کہ اہل حدیث نہیں اترنا چاہیے۔ اللہ دی قسم ہے میں تے جینا اس اہل مسلک واسطے، ساڈیاں قربانیاں اس مسلک واسطے، ساڈیاں پریشانیاں اس مسلک واسطے۔ جے پہچان ہی بندے دی نہ ہوے تے بندہ کس کم دا ہوندا ہے؟ میری شان اہل حدیث ہے، میری جان اہل حدیث ہے، میری پہچان اہل حدیث ہے، میرا منہج اہل حدیث ہے، میرا موقف اہل حدیث ہے، میرا مقصد اہل حدیث ہے، میرا مشن اہل حدیث ہے، میرا جنون اہل حدیث ہے، میری محبت اہل حدیث ہے، میری عقیدت اہل حدیث ہے، میری مودت اہل حدیث ہے، میری الفت اہل حدیث ہے، میرا پیار اہل حدیث ہے۔ رب کعبہ کی قسم اٹھا کے کہتا ہوں، حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ کے تعالیٰ علیہ کے لفظوں میں، اہل حدیثو زمانہ تمہارے قدموں کی جاب کا منتظر ہے، وہ وقت دور نہیں ہے جب صفحہ ہستی پاکستان میں اگر پرچم لہرائے گا تو اہل حدیث کا لہرائے گا انشاءاللہ۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں، توجہ کرنا ذرا، میرے علامہ کٹ گئے، لاہور دا قلعہ لچھمن سنگھ ہجے بھی گواہ اس بات دا ہے، میں نہ کیوں چھڑ دے ماں بھائی؟ میرے یزدانی شہید دا سینہ خنجرہ نال زخمی ہو گیا، میں کیا نہ چھڑ دے ماں بھائی؟ نہیں میں چھوڑ دا نہ، انشاءاللہ دنیا چھڑ سکنیاں پر لفظ اہل حدیث نہیں چھڑ سکتے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا خطرہ۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا الذی لہ ملک السماوات والارض ولم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک وخلق کل شیئن فقدرہ تقدیرہ۔ اللہ اکبر اللہ فرماتے نے اسی ہر چیز نو بنایا تے بنا کے کیتا فقدرہ تقدیرہ، ہر چیز دی تقدیر نو لکھ دیتا، جو جو تقدیر اندر لکھی آئے ہو کے رہ گا، جویں جویں لکھی آئے ہو کے رہ گا۔ دوسرا مقام سنی اللہ دے قرآن دا، فرمایا ان الحکم الا للہ، حکم اللہ دی ذات دا، آرڈر اللہ دی ذات دا، وہ قانون رب دی ذات دا، میرے متعلق جو رب نے لکھیا ہے ہو کے رہے گا، تواڈے مقدر چلا نے جو لکھیا ہے ہو کے رہے گا۔ میں مر جاواں میرے بچیاں دا مقدر بدل نہیں سکدا، اگر انہاں دے نصیب جو بھوکھے تے بھوکھی ہے میں تے نہیں نہ بدل سکدا، تے کمڑیا مرم دا کی فائدہ، وہ دنوں بہتر نہیں تو جی کے صدقہ کر، تو جی کے دعا کر، تو زندہ رہ کے محنت کر، تائیں تے اللہ نے تقدیر دا معاملہ چھپا کے رکھیا ہے۔ ہو سکتا ہے تو محنت کریں رب آسانیاں پیدا کر دے وے۔ فرمایا ان مع العسر یسرا، ان مع العسر یسرا، ہر تنگی دن آسانی جڑی ہوئی ہے، ہر مشکل دن آسانی جڑی ہوئی ہے، ہر مصیبت دن خوشی جڑی ہوئی ہے نا۔ اس واسطے ویر مر جانا کسی مسئلے دا حل نہیں، زہر پی لینا کسی مسئلے دا حل نہیں۔ وہ امیر کیوں ہے میں غریب کیوں ہاں، میں مر جاواں گا وہ دے بچے رج دے پینے میرے بھوکے کیوں نے، میں مر جاواں گا تے بچیاں نو بھی مار دیواں گا۔ اے کتھوں دی عقل مندی ہے؟ اے تے رب دیاں ونڈاں، اے تے رب دیاں تقسیماں۔ دو پرام جائے، ایک مشرک ایک مواحد آ، ایک مندہ کئی خداوانو، ایک کہندہ اللہ واحد آ، ایک بزدل تے کمزور بڑا، ایک غازی تے مجاہد آ۔ کئی بدتاں تو کئی بدتاں خاطر مر جاندے، کئی بدتاں
دے وچ لگے نے کئی سنتاں اتوں کٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اللہ ہاتھ لایا میڑے ہومن گئی دے کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتی کرماں والے نے کتے سونا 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 آئے کتے گنا وچ نہیں والے نے کتے لسی پین نو ملتی نہیں کئیاں کتے بھی دودھی پالے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں تے کئی دیم دے پھر دے چھٹے نے وا مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ان الحکم الا للہ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے ارے وہی ہوتا ہے جو منظور الہ ہوتا ہے جو مقدر چ لکھیا بدل سکدا پھر گولیاں کا تو کھانیاں بھائی پھر مرنا کا تو بھائی کادی کاڑ پئی مرن دی کھلو جا ماری جانا ہے یہ بھی کوئی کام ہے یہ کہڑا وہ کام ہے بھی جڑا ہونا نہیں ایڈی کاڑ کرن دی لوڑ کوئی نہیں تو ماری جانا گھبرا نہ تو تے جدو تم مر گیا کیڑا مون مولوی پہ موقع نے جدو مریا جنازہ پڑھا دیاں گے تیرا کوئی ٹینشن نہ ایڈی کادی کاڑ پئی مرن دی اللہ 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 دو گلاں تانوں سمجھائیاں تیجی گل انسان نو اپنے رب تے بھروسہ ہونا چاہیے اللہ تے توکل ہونا چاہیے میں ایک واقعہ سنیا جہاز جا رہا جہاز اچانک پائلٹ نے اعلان کر دیتا پرواز نہ ہموار ہو گئی ہے پرواز نو جہاز نو خطرہ لائق ہو گیا ہے دعا کرو اللہ کرے اسی منزل تے صحیح پہنچ جائیے ڈیفیکٹ پہ گیا ہے پورے جہاز اندر ماردار ہر بندہ رو رہا کوئی استغفار کر رہا کوئی دعا کر رہا کوئی کچھ کر رہا ہے اللہ اللہ تیرا بندہ واقعہ بیان کر دیا کہندا منار دی سیٹ تے ایک خاتون بیٹھی ہے کود نال بچی بیٹھی ہے انہیں اپنی گڑیاں نو اپنی گود وچ بٹھا تے کھیڑ دی پئی ہے کوئی ٹینشن نہیں کوئی پرواہ نہیں کوئی گھبراہٹ نہیں اللہ تے او کہندا میں پریشان ہویا میرے دل وچ گل آئی بڑی عجیب گل ہے سارے پریشان نے نکی جی بچی کھیل دی پئی ہے کوئی پریشانی کوئی نہیں لیکن وہ موقع ایسا دی پوچھی اب تے نہیں سی جا سکدار بندے نو اپنی پئی ہوئی اللہ نے خیر کیتی دعاواں رنگ لائیاں کسے بندے دی نیکی کم آئی پر بعد اپنی منزل تے صحیح پہنچ گئی وہ کہنا میں جہاز وچوں باہر نکلیا ہاں تے اچانک کو لڑکی تو دی والدہ سامنے آ گئی میں دی والدہ نو آکھیا جی میں تہاڈی بچی نال ایک گل کرنا چاہنا ہوں کہندا میں کیوں کہ پوچھا بیٹا تو گھبرا نہیں رہی سے پریشان کوئی نہیں سے سارے پریشان سن تے تو پریشان کیوں نہیں سی اگوں بچی نے آکھیا انکل مینوں پریشانی تا نہیں سی کیونکہ جہاز چلان والے میرے ابو سن یہ جہاز دا پائلٹ میرا والد ہے تے مینوں یقین ہے میرا ابو مینوں کچھ نہیں ہون دیندا مینوں بھروسہ ہے میرا ابو مینوں کچھ نہیں ہون دیندا ویر جی کدی انج وی آکھیا کرنا مینوں یقین ہے میرا رب مینوں کچھ نہیں ہون دیندا میرا مالک مینوں کچھ نہیں ہون دیندا میرا مالک مینوں پریشانی نہیں آن دیندا اللہ تے نبی فرماندے نے لوگو کئی بندے جدے نے اور رب نو قسم پا کے کہہ دین اللہ انج کر دے اللہ انجی کر چھڑ دائے توکل ہوے سی ایک ہی ماڑی جی پریشانی مر گیا لگ ساڈے بندیاں دی عادت ہے ماڑا جا رولا بن جائے مرے کہندے مر گئے پہلے ہی مرن نو تیار بیٹھا لو ہن موئے ہیں جی اے عام لفظ ہے مڑ ابر گڈی چلا دے مطلب ماڑا جا کو رولا بن جائے مڑ جی پریشانی بن جائے پہلے لفظ او مر گئے یار کڈی اینو کاہڑے مرن دی اسی پہلا لفظ ہی ہے او مر گئے او مر گئے او کی مر گئے
عند ظن عبد بھی، میرا بندہ میرے متعلق جیسا گمان کر لے میں ویسا کر دیتا ہوں۔ جدو مشکل دے شروع چی تو کہہ دیتا مر گیا تے اللہ فرماندے نے چل پھر اگا لگا جا۔ انسان نو اپنے رب تے توکل ہونا چاہیے، پویں مصیبت سامنے کیوں نہ ہوئے یار، سامنے موت نظر آندی ہوئے تے بندہ پھر بھی آکھے نا اے موت میرا کچھ نہیں بگاڑ سکتی، میرا مالک میرے نال ہے۔ انج دے بندے آئے نے دنیا تے، آئے نے کہ نہیں آئے؟ اللہ اللہ سامنے اگ پئی بڑھ دی، اگ دیاں لاٹاں بڑیاں تیز، بڑیاں اونچیاں اونچیاں لاٹاں، ایڈی بڑی آگے مفسرین فرماندے نے لوکاں منتا منیاں نظرہ منیاں، میں اس جناب میرا کام ہو جائے تے میں اس آگ بیچنیاں لکڑاں دیواں گا جڑیاں ابراہیم علیہ السلام نو جلان واسطے باڑیاں گئیاں، لکڑاں جمع کیتیاں گئیاں، کئی دن لکڑاں جمع ہوندیاں رہیاں تے پھر آگ بڑھ پئی۔ اللہ محدثین فرماندے نے ایڈی اونچی آگے اللہ دی زمین تے ایڈا وڈا پانبڑ کدی نہیں لگا جڑی وڈی آگ بڑھ پئی نا۔ زمین تو لا کے آسمان تک اگ دیاں لاٹاں تو دی کوئی پرندہ بھی گزر نہیں سکدا، اگر کوئی پرندہ گزردا ہے تے جل کے وچ گر جاندا، اتنی زبردست اگ ہے۔ اندازہ کرو نا کڈی وڈی اگ ہوئے گی۔ اگ جلا لئی تے ہن سوچن بہ گئے بھی ابراہیم نو سٹنا کیویں وچ، وہ سچ آکھیا نا کسے نے مشرک تھلے اکر رکھ کے اوتے بیٹھ جاندا ہے، وہ پہلے اگ بالی ہن سوچن ابراہیم نو سٹنا کیویں۔ اللہ اللہ پھر انہوں نے ایک جھولا بنایا، پینگ نما جھولا بنایا، اس دور اندر دا نام منجنیق سی، منجنیق اے دے وچ رکھنے تے جھولا دے کر کے ابراہیم نو وچ سٹ دینے آؤ۔ اللہ بنا کے تے بٹھایا جناب ابراہیم نو دے اندر، واہ ابراہیم رب دی محبت دیاں پینگاں چھوٹن لگا ہے، رب دا پیغمبر پیار دیاں پینگاں تے بڑے لوگ چھوڑ دینے، لیلا تے مجنوں دیاں بڑیاں جھوٹ جھوٹ کر کے ویکھیاں لوکاں نے، اصل پینگاں نے جڑیاں رب دی محبت دیاں پینگاں، انہاں پینگاں دی گل بڑی پیاری ہے۔ اے جھولا ہر کوئی نہیں جھول سکدا، اے جھولا او جھولدا ہے جدے دل وچ اللہ تے توکل تے بھروسہ ہووے۔ مفسرین فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام بیٹھ گیا، جدوں دین لگے جھولا جبریل آئے، آگے کہندے نے ابراہیم جی جلدی دسو اگ بجھا دیواں بند کر دیواں اڑا دیواں کر کے لے جاواں۔ فرمایا تو کون ہے؟ جی میں جبرائیل ہاں۔ فرمایا آپ آیا ہے یا میرے یار نے کھلایا ہے؟ واتخذ اللہ ابراہیم خلیلا، واتخذ اللہ فرمایا سانو زمین تے ایک یار پسند آیا سی، او دا نام ابراہیم رکھیا ہے۔ اللہ فرماتے نے ساڈے یار دا نام ابراہیم ہے، تے حضرت ابراہیم فرماتے نے جبریل آپ آیا ہے یا ساڈے یار نے کھلایا ہے؟ نا میں تے آپ آیا۔ فرمایا او میرا یار ہے میں او دا یارا، او میرا پیارا ہے میں او دا پیارا وا، دس تو وچ کی پیا کرنا ہے؟ پرا ہو جا نکل جا وچوں، اج یار نو یاری نبھان دے، اج محبت دا پتہ لگ لین دے، اج بڑھن دے اگ جڑی بڑھ دیئے، اج جلن دے ابراہیم جل دائے، چے یار جلاوے تے لکھ وار جلا، چے رب مارے تے لکھ وار مرا، جے رب ختم کرے تے لکھ وار ختم ہون لئی تیاراں، جے میرا یار مینوں دنیا تو لے جانا پسند کر دے تے میں خوش ہو کے جاواں، پرا ہٹ جا جبریل یار دے درمیان وچ نہ آ، پرا ہو جا جبریل اج گل میری تے میرے مالک دی ہے، اج گل میری تے میرے یار دی ہے۔ انج جھولا آیا محبت دا لیا جھولا ابراہیم نے، ادھر اگ وچ جان لگے نے تو ادھر آسمان تو وعدہ لگ گئیاں، قلنا یا نار کونی، وچ جبریل نہیں آیا، اکثر جو ہوندا ہے وچ جبریل دے ذریعے پیغام آندا ہے، لیکن ڈائریکٹ رب نے متکلم دا سیگا بول کے آکھیا، فرمایا جو ساڈے ابراہیم نے وچ جبریل نہیں پایا تے اسی کا تو پانے ہاں، اج یار دی یار نال گل ہے۔ قلنا یا نارو کونی بردوں و سلاما، بردوں و سلاما، بردوں و سلاما علی ابراہیم،
اول حمد خدا دیتائی، اول حمد خدا دیتائی، اتے جو مالک ہر ہر دا، اس دا نام پکارن والا کسے میدان نہیں ہر دا۔ بس اٹھ جا جبریل پرا ہو جا، جو پتہ لگ جائے یار دا جے ساڈے نال انہوں پیار ہوئے گا تے آپ پہ بچائے گا، انہوں بھروسہ کہیں دے ہی اے نہیں ماری جی مصیبت ہوئی مر گئے مر گئے مر گئے، پہلے مرنو بندہ تیار ہوئے توکل نہیں کہیں دے، توکل ہوندہ سامنے موت ہوئے تلوار گردن تے رکھی ہوئے تے بندہ ہس کے کہے جے رب بچاوے تے ہن بھی بچا سکتا ہے۔ انسان نو رب تے توکل ہونا چاہیے، خود کشی وہ کر دینے جنہاں نو رب تے جڑے رب تو مایوس ہو جان، جنہاں نو مالک تے توکل نہیں ہوندا وہ خودکشی کر دیں۔ تین گلاں، چوتھی گل اللہ اللہ توجہ کرنا، خطرات تے ذی وقار غور کر دے جانا درام۔ چوتھا مسئلہ خود کشی کتنا بڑا گناہ ہے، خود کشی کتنا بڑا جرم ہے، ذرا توجہ کرنا۔ اللہ رب العزت فرما دینے والا تقتلوا انفسکم، آپ ہی اپنی جانوں نو قتل نہ کرو، خود ہی خود کشی نہ کرو۔ اللہ خو انہو کان بکم رحیما، اللہ بڑا مہربان ہے، اللہ بڑا مہربان ہے، اللہ تو اڈنا مہربانی دا معاملہ کرنا چاہتا ہے، اس واسطے خود کشیاں نہ کریا کرو۔ اگے فرمایا وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ، فرمایا جڑا بندہ انج کرے گا یعنی خودکشی کرے گا، عدوان و ظلم، حد تو بڑھ کے تے اپنی جان تے ظلم کرے گا، اللہ فرما دینے فَسَوْفَ نُسْلِيهِ نَارًا، اسے انہوں جہنم دی آگ وچ سٹ دیواں گے، وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا، انج دے بندے نوں جہنم چ سٹنا ساڈے لئی بڑا آسان ہے، سانو کوئی نہیں انہاں تے رحم آندا، سانو کوئی نہیں انہاں تے ترساندا جڑے آپ ہی خودکشی کر لیندے نے۔ حدیث پاک اندر آمدا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے پرانے زمانے دے دور اندر ایک بندے دے زخم لگ گیا، جناب تکلیف ہون لگ پئی ہاتھ تے، تو نے اپنی تکلیف نو برداشت نہ کیتا، انہیں چھری لے لئی، چھری لے کے تے اپنا ہاتھ وڈ دیتا۔ کی لے کے؟ بولو چھریاں کی؟ چھریاں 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 سمجھ گیا ہونا؟ آجا بیٹھی اللہ اللہ نے لئی چھری تو نے لے کے اپنا ہاتھ وڑ دیتا، تے مودا خون نہ نکلیا کہ مر گیا، موت واقع ہوگی مر گیا۔ جدو مر گیا تے اللہ فرما دینے بادرنی عبدی، میرے بندے نے کاڑ کر دیتی ہے، حرمت علیہ الجنہ، میں دیتے جنت تو حرام کر دیتا۔ صحیح البخاری دی روایت ہے۔ اللہ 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 پتہ لگا خودکشی کرنا اتنا بڑا گناہ تے اتنا بڑا جرم ہے، نہیں سمجھ آئیے کہ متفقن علیہ روایت سن لاؤ۔ نبی پاک علیہ السلام اور آپ دے صحابہ جنگ پہ لڑ دینے مشرکان دے نال، جنگ دا پہلا راؤنڈ ختم ہویا، بیٹھے گلاؤں لگ پئیاں، یار فلاں بندہ بڑا لڑیا ہے، فلاں بندے نے اج کافران دے چھکے چھڑا دیتے نے، فلاں بندے نے اج مشرکان دیاں توڑاں لا دیتیاں نے، فلاں بندہ جدھر جاندا سی مشرکان دیاں صفاں توڑ کے رکھ دیندا سی، تے میرے نبی پاک چپ کر کے گلاں سنی جا رہے نے۔ سونیاں تسی بھی تے کچھ فرماؤ نا۔ جی جی آقا فرما دے نے کی گل ہے؟ سونیا جڑا فلاں بندہ ہے نا آج جو بڑا لڑیا ہے، بڑا لڑیا ہے، بڑا لڑیا ہے، میرے آقا فرما دے نے او بندہ جی او بندہ، فرمایا اما انہو من اہل النار، او بندہ تے جہنمی ہے۔ فرمات بندہ تے جہنمی۔ ایک بندہ کھڑا ہو گیا، انہیں نبی پاک دی زبان چو گھر سنی نا، کھڑا ہو وہ جناب چپکے چپکے مگر گیا ہے، جہنمی کمیں ہو سکتا ہے، اے جہنمی کمیں ہو سکتا ہے؟ دی وجہ کی گئے او مگر جتھے بندہ بہ جاندہ چلدا ہے، حتیٰ کہ دوسرا راؤنڈ لڑائی دا شروع ہویا نا، وہ پھر لڑدا ہے بڑی تیزی دنال، حتیٰ کہ انہوں زخم لگا تے زخم دی درد برداشت نہ کر سکیا، انہیں تلوار دا دستہ زمین تے رکھیا تے تلوار دی نوک اپنے سینے دے درمیان اندر رکھی، رکھ کے تے پورا پار اپنا اتے پا کے تو نے جناب دے اپنے آپ نو قتل کر لیا، لگی تھوں تلوار
تے کنڈ والے پاسوں باہر آ گئی جان نکل گئی ہے تو بندہ نالے دوڑ داریا تے نالے کہیں داریا انکا رسول اللہ انکا رسول اللہ میں نے یقین ہو گیا تسی واقعی اللہ دے سچے رسول ہو اے بندہ سیدھا جہنم دے اندر چلا گیا کیوں خود کشی کر داریا کتنا لڑاکا بندہ کہ جدی جرت دیاں گلہ نبی پاک دے صحابہ پہ کر دینے لیکن کیوں جہنم وچ چلا گیا کیونکہ خود کشی کی دیئے میرے پیر جی خود کشی بڑا بڑا گناہ ہے ایک ہندے اپنے آپ نو مارنا یعنی اپنی جان دینا ایک ہندے خود بھی مرنا تنال کئیاں جناب بے گناہاں نو مارنا یہ تے بڑا بڑا گناہ ہے فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا اللہ نے 5 سزاواں بیان کی تھیں اس بدبخت دیاں جڑا کسے بے گناہ دی جان لیندہ ہے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا پہلی فَجَزَاؤُهُ جہنم جہنم وچ جائے گا خالدن فیگا ہمیشہ رہے گا وغضب اللہ اللہ دا غضب ہوتے دیائے گا ولعنا اللہ دلانو تو دیتی آئے گی وعذابن عظیمہ تے بڑے بڑے عذاب وچ ہم کنار تے چھٹیا جائے گا بندہ 5 وعیداں رب نے اس بدبختیاں بیان کیتیاں جڑا آپ بھی مردہ ہے نال معصوماں دی بھی جان لیندہ ہے آپ بھی مردہ ہے اور بھی کئیاں نو ماردہ ہے ایسے بندے دا کوئی تعلق نہیں اسلام نال ایسے بندے نہ رب نہیں رحم کردہ تے دنیا نو کدوں کرنا چاہیے ایسا بندہ اس لائق ہے ان جناب لعنت دے لائق بغض دے لائق او عذاب سزا دے لائق ایسا بندہ حضرات ذی وقار خود کشی دے کئی ایک طریقے نے ایک تے طریقہ ہے جڑا میں آپ مرنا یا بم بن کے آپ بھی مرنا تے لوگوں بھی مارنا کچھ خود کشی دے طریقے اور بھی نے یعنی ایک ہندی ہے ڈائریکٹ خود کشی ایک ہندی ہے انڈائریکٹ خود کشی یعنی ایسے کام کرنا جنہ کمہ دنال بندے دی جان جا سکتی ہے وہ کام بھی خود کشی اندر آندے نے اللہ فرما دینے بلا تلکو بی ایدیکم ملت تحلقہ اپنے آپ نو ہلاکت وچ نہ ڈالو یعنی وہ کام نہ کرو جدنال تواڈی ہلاکت ہو جائے سگریٹ نوشی کرنا پتہ ہے بندہ مر سکتا ہے کینسر ہو سکتا ہے پھر بندے دی موت واقع ہو سکتی ہے مفسرین نے شاید دی تفسیر اندر لکھی ہے ایسا بندہ جڑا سگریٹ پیندا پیندا سگریٹ دی وجہ تو مر گیا وہ بھی خود کشی وچ شامل کیتا جائے گا ایسا بندہ جڑا جناب ڈرگ استعمال کردا ہے جڑا بندہ نشاور چیز استعمال کردا ہے شراب پیندا یا کوئی اور نشہ لیندا ہے پتہ ہے نشاور چیز جان لیوا ہے پھر اسے نشاور چیز نال دی جان چلی جاندی ہے وہ خود کشی وچ لکھیا جائے گا حتیٰ کہ بندے جان دے نے سعودی عربیہ دے اندر بعد بوڑاں تے بھی قرآن دی ایت لکھی نظر آندی ہے ولا تلقوا بیدیکم الی التہلکہ مفتیان نے فتویٰ دیتا ہے مقررہ سپیڈ تو گڈی تیز چلانا بھی خود کشی ہے پتہ ہے میں سپیڈ تیز کرانگا وہ سپیڈ اندر کر گاڑی کنٹرول اندر نہ رہی کتے لگ جائے گی مر جاواں گا وہ بھی ہلاکت جڑی ہے نا وہ بھی خود کشی اندر شامل کیتی جائے گی حضرات ذی وقار نہ خود کشی کرنی ہے نہ خود کشی والے کام کرنے نے زندگی نو سونے طریقے نال جینا ہے زندگی نو آرام نال جینا ہے دکھ سکھ اندر اپنے رب دا اپنے رب نو سہارا بنانا ہے اللہ دی قسم ہے جدو رب نال یاری پا لیں گا نا پھر دنیا تے جین دا مزہ ہی کچھ وکرا ہوئے گا اللہ اکبر اللہ میرے نبی علیہ حضرت جابر بن سمورہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے ایک جنازہ نبی پاک دے کو لے آندہ گیا بابو جنازہ پڑھا لگے فرمایا کیویں مریا ہے سونے نے تیر اپنے آپ نو ماریا خودکشی کی دیئے تے میرے نبی نے اپنی قدم پیچھے کر لے فرمایا میں نہیں پڑھانا ہے دا جنازہ نہ پڑھانا ہے نہ پڑھنا ہے لے جو پڑھا انہوں پڑھا لے گئے تے لوگ آپ ہی پڑھ کے نہ پڑھتا یعنی میرے پیغمبر نے پڑھیا بھی نہیں تے پڑھایا بھی نہیں وہ حدیثین مسئلہ دے جو نکال دینے مسئلہ ہے خود کشی کرن والا بندہ مر جائے کوئی بڑا عالم ہوتا جنازہ نہ پڑھائے کوئی بڑا خطیب ہوتا جنازہ نہ پڑھائے کوئی نامینیٹ
ظالم دا جنازہ نہ پڑھائے پرا لے جاؤ جڑا مرضی پڑھا لوے تے جڑا مرضی پھر لوے او نبی جڑا 70 وری جنازے پڑھان لئی تیار ہو جاندے رب بخشے تے صحیح میں 70 وری پڑھاواں رب بخشے تے صحیح میں 72 وری پڑھاواں آج جو محبوب پیغمبر نے خود کشی کرن والے دا جنازہ پڑھیا بھی نہیں تے پڑھایا بھی نہیں پتہ لگا اتنا بڑا جرم خود کشی کرنا 4 مسئلے تے 5واں مسئلہ بیان کریے گل مکائیے بچے بھوکے مردے پینے کاروبار بند ہو چکی آئے کھانو کچھ نہیں لبدا بچے بھوکے نے تے کیا میں آپ مر جاواں گا تے میرے مرم تو بعد بچے رج جان گے میرے مرم تو بعد بچے تگڑے ہو جان گے کدوں تگڑے ہون گے انہاں دے تے سر تو باپ دا سائی اٹھ جائے گا حضرات محترم یاد تے یقین ہوے کہ تم مرے گا تے بچے ٹھیک ہو جان گے تم مرے گا تے تیری تکلیف مک جائے گی صحیح مسلم دی روایت ہے میرے آقا فرماتے نے جن نے اپنے آپ نو چھری نال ماریا چھری پھر چھریاں یاد آئی ہیں آج منٹ بعد چھریاں یاد اللہ اللہ میں قربان جا فرمایا جنہیں چھری اپنے آپ نو مار لی مر گیا فرمایا اُتی سزا یہی ہوئے گی قیامت تک جڑا زہر کھا کے مر گیا قیامت تک اُتی سزا ہی بنے گی جڑا کتو چھال مار کے کود کے مر گیا فرمایا قیامت تک اُتی سزا ہی ہوئے گی نا جڑا بندہ جویں خود کشی کر کے مردہ ہے انہوں سزا بھی ہوئی دیتی جاندی ہے حتیٰ کہ قیامت والے دن تو بعد بھی وہ سزا اور بھی سزاواں منڈ گیاں لیکن وہ سزا پکی نہ رہ گی اللہ فرمان کے میرے بندے میں نہیں تو اپنے لئے اپنا عذاب آپ ہی تجوید کر لیا ہے پتہ لگا مرم تو بعد بھی دکھ مک نہیں جانے وقتا کہ دنیا سے کہتے ہیں کہ مر جائیں گے وقتا کہ دنیا سے کہتے ہیں کہ مر جائیں گے مر کے بھی اگر چین نہ پایا تو کدھر جائیں گے بیماریاں دا حل وے مشکل آوے نہ تے رب نو یاد کریا کر میں تے 10 دا پھرنا وا تھا میں تے ہو کے پیا دیندا پھرنا وا تھا میں تے تما پیا پاندا پھرنا وا تھا میں تے دعائیاں پیا دینا وا تھا مشکل آ گئی ہے بچے رو پینے دکھ سر تے چڑھ گنے تے بیٹھیاں سکون جانا ہے تے سکون باتے کسے میڈیکل سٹور تے جان دی لوڑ کوئی نہیں کسے بابے چھاپے کڑ جان دی لوڑ کوئی نہیں اب بیٹھیاں پڑھیا کر اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلا آئندے جی میں من نو شانتی مل جاوے انجے جی میں دل نو سکون مل جاوے انجے جی میں دل نو قرار مل جائے میرے نبی تے درود وچ کنی برکت اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید وآخر دعوانا